جادلتنا فأکثرت جدالنا فاتنا بما تعدنا ان کنت من الصادقین۔ سیدنا نوح علیہ السلام نے جس وقت اپنی قوم نو اللہ دی ذات پاک دی طرف دعوت ایمان دیتی تو وہ کسی صورت بھی منن واسطے تیار نہ ہوئے، تو آپ دے فریضے نو بار بار ادا کرتے رہے، لیکن بجائے اس دے کہ وہ آپ دی گل نو من دے یا اس دی طرف توجہ دین دے، ہمیشہ انہاں ہڈ دھرمی دا ثبوت دیتا تو ضد دے اتر آئے اور آکھیا انہاں یا نوح قد جادلتنا فاکثرت جدالنا۔ وہ بولے کہ اے نوح تساں ساڈے نال جھگڑا کیتا ہے، فاکثرت جدالنا، اور اس لڑائی نو بڑا تساں طول دیتا ہے کہ دعوت ایمان جڑی تسی سانو دیندے جی انہوں انہاں جھگڑے دے نال تعبیر کیتا۔ اور پھر آکھیا فاتنا بما تعدنا، اس جھگڑے نے تسی رہن دیو، جس عذاب دی تسی سانو دھمکی دیندے جے، فاتنا لے آؤ تسی بما تعدنا، جس عذاب دی تسی سانو دھمکی دیندے جے، ان کنت من الصادقین، اگر تسی سچے جے تا۔ بس جھگڑا ایتھے مکے گا کہ جیڑا تسی سانو عذاب تو ڈران دے جے وہ عذاب ساڈے واسطے تسی لے آؤ، بس ہن اپنا فیصلہ وہ عذاب ہی کرے گا۔ اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا کہ میں تھوڑا تھوڑا قرآن پاک 12واں سپارہ ہے تے سورہ ہود ہے، ان وچ خود جا کے قرآن پاک دی تلاوت کر کے تے اس نو پڑھ لیا جے، میں وچوں وچوں بیان پیا کرنا کیونکہ ٹائم تھوڑا ہوندا ہے۔ تو جس وقت انہاں دی ہڈ دھرمی اور انہاں دا ضد جڑی ہے وہ اس گل دے اتے آ گئی کہ سانو تسی عذاب دے وچ مبتلا کر دیو تے سانو تہاڈی صداقت دے اتے آپے پتہ۔ اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا کہ نوح علیہ السلام جڑے ایمان تیرے تے لے آئے نے بس انہاں ہی ایمان لے آنا ہے، ہورنا نہیں۔ فرمایا وَاصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا، اللہ پاک نے فرمایا کہ تسی ایک کشتی بناؤ ساڈیاں اکھاں دے سامنے، اور وَوَحْيِنَا ساڈے حکم دے نال، وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا، اور نہ گل کرو میرے نال انہاں لوگاں دے بارے جنہاں ظلم کیتا ہے، یعنی جنہاں ایمان نہیں لیاندا انہاں دے متعلق تسا میرے نال ہون گفتگو نہیں کرنی۔ انہم مغرقون، وہ ضرور غرق کر دیتے جان گے۔ تو سیدنا نوح علیہ السلام نے کشتی بنانی شروع کر دیتی، تے جدوں گزردے سن انہاں دے کولوں انہاں دے قوم دے بندے تے وڈے لوگ، ساخروا منہم، سیدنا نوح علیہ السلام دا مذاق اڑا دے سن، ٹچکراں کر دے کولوں گزردے سن بھی آ جی عذاب تیار پیا ہوندا ہے ساڈے واسطے، یہ بندوبست پیا ہوندا ہے، اس طرح دیاں گلاں وہ کولوں گزر کر کے چلے جا۔ سیدنا نوح علیہ السلام نے فرمایا اگر تسی ساڈا مذاق اڑان دے جی اج دن تے اسی بھی تہاڈا مذاق اڑاواں گے، یہ جڑا دن اج دا ہے نا یہ تہاڈے مذاق دا دن ہے، وقت آندا پیا ہے جدو اسی تہاڈا مذاق اڑانا۔ سمجھ آ گئی؟
تو کشتی تیار ہو گئی. تو سیدنا حکم جس وقت اللہ دی ذات پاک دا آ گیا تو تندور چو پانی نکلن لگ پیا. تو سیدنا نوح علیہ السلام نو اللہ پاک نے ارشاد فرمایا کہ کشتی دے ہر جنس دے نر مادہ نو سوار کر لو اور گھر والیاں نو بھی. اور فرمایا کہ نہیں ایمان لائے آپ دے اتے مگر تھوڑے جے لوگ جڑے ہیں انہاں نو سوار کر لو. تو سیدنا نوح علیہ السلام نے ارشاد فرمایا ایک قرآن پاک اعوذ باللہ وقال ارکبوا فیہا بسم اللہ مجریہا و مرساہا. تو سیدنا نوح علیہ السلام نے فرمایا سوار ہو جاؤ اس کشتی دے وچ اللہ تعالیٰ دے نام دے نال. اس دا چلنا اور اس دا لنگر انداز ہونا یعنی اپنے مقام دے اتے پہنچنا. ان ربی لا غفور الرحیم، بے شک میرا پروردگار غفور الرحیم ہے، بہت بخشن والا اور بہت رحم والا ہے. تسی اس گل دے اتے غور کرنا ہے اور توجہ دینی ہے کہ سیدنا نوح علیہ السلام دی مائیت دے وچ اس کشتی دی سواری نو اللہ دی ذات پاک نے اس طوفان اور اس طوفان دے وچ کہ جڑا وہ بارش دی صورت وچ نازل ہویا سی، اللہ دی ذات پاک نے انہاں دی بچاؤ دے واسطے کشتی نوح علیہ السلام نو سبب بنایا اور نوح علیہ السلام دی میت نو. اور اللہ پاک نے اس دی طوفان اور اس بارش دی جڑی سختی ہے اس نو قرآن پاک وچ بیان فرمایا. مالک کریم نے فرمایا وَهِيَ تَجْرِي بِهِمْ فِي مَوْجٍ كَالْجِبَالِ، اور وہ چلن لگ پی انہوں نے لے کے ایسیا موجاں دے وچ جڑی پہاڑ دی طرح سن کہ جس وقت وہ چھل آندی سی پانی دی تے او ایویں معلوم ہوندا سی بھی پہاڑ ٹر کے اورا لگا آندا. تو پہاڑ جدے اس طوفان نوح دیاں چھلا. اسی دوران سیدنا نوح علیہ السلام نے وَنَادَى نُوحٌ ابْنَهُ، سیدنا نوح علیہ السلام نے اپنے بیٹے نو پکاریا بلایا. وَكَانَ فِي مَعْزِلٍ، وہ ایک الگ جگہ تے سی بیٹا. آپ نے فرمایا یا بنی ارکب معنا، کہ بیٹا سوار ہو جاؤ ساڈے نال، کہ اگر تسی بچنا چاہتے جے اس عذاب تو اس غرق ہون تو تے پھر اج ہور کوئی ذریعہ نہیں سوا میری معیت تو اور میری کشتی دے وچ سوار ہون تو. وَلَا تُكُن مَعَ الْكَافِرِينَ، اور تسی کافراں دے نال جا کے نہ ملو. کالا، تو کنان نے آکھیا سآوی الی جبل یعصمنی من الماء، کہ مینوں کشتی دی ضرورت نہیں، میں پناہ لواں گا پہاڑ دے اتے اور وہ پہاڑ جڑا بچا لے گا مینوں پانی دے کولوں. تو کالا سیدنا نوح علیہ السلام نے فرمایا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم، بیٹا آج کوئی بچان والا نہیں اللہ دی ذات پاک دے ہوندے کو مگر جس دے اتے اس نے رحم کرے گا وہی ہوئی بچے گا. آج پہاڑ دی چوٹی تینوں نہیں بچانا، کنے بچانا ہے؟ نوح علیہ السلام نے بنانا. میرے نال لگیں گا تو بچے گا، نہ لگیں گا تو نہیں بچے. اگر میرے معیت آ جائے گا اور اس کشتی دے وچ سوار ہو جاویں گا تو پھر تو کیے بچ جاویں گا، اور اگر اس کشتی دے وچ سوار نہ ہوئے گا تو پہاڑ دی چوٹی تینوں کدی بھی
پناہ نہیں دے سکتی، کیونکہ پہاڑ جی تو اس کی چھل آپ دی پانی دی طوفان نوح دی، جس وقت تو آندا ہے تو پہاڑ تو اندر وچ لک جاتا ہے، تو پہاڑ نے تینوں کی بچانا ہے؟ اج صرف بچاوے گا تو تینوں خدا دی ذات تے اندر سبب جڑا ظاہر ہے وہ میری معیت ہے، میرے نال تیرا رہنا ہے، سمجھتے پائے؟ تو سیدنا نوح علیہ السلام دا مولا روم اس دے اتے گفتگو فرمان لگے نے بڑے سونے خیال دے نال تے کرنا دے نال سنے جی۔ ہم چکنا زر سر دے کشتی، ہم چکنا سر تو فرمایا ہم چکنا سرد کشتی وا مکش، مولا روم فرما دے نے کہ کنعان دی طرح کشتی دے کولوں سر تابی نہ کر، اپنے سر نو نہ پھیر، کہ غرورش داد نفس زیر کش، کیونکہ چلاک نفس نے اس نو دھوکا دیتا، اس دے سامنے سبب نظر آیا اس نو کہ جڑا پہاڑ دی چوٹی دے اتے چڑھ جاوے وہ بچ جاندا ہے، تو میں پہاڑ دی چوٹی اتے چڑھ جاواں گا اور میں عذاب دے کولوں بچ جاواں گا۔ اور پھر وہ فرما دے نے کہ اے جڑی گل ان دے دل دے وچ پائی نا، اس دے دل دے وچ اس دے نفس امارہ نے یہ گل پائی، تو فرما دے نے کہ نفس نے انہوں یہ گل آکھی کہ نوح علیہ السلام دے قریب نہ جا، پہاڑ دے قریب چلا جا، اور پہاڑ تینوں غرق ہون دے کولوں بچا لے گا۔ مولانا فرما دے نے کہ کنعان دی طرح کشتی دے کولوں سرتابی نہ کر، اس واسطے اللہ دی ذات پاک نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، کہ تسانوں اے دعویٰ ہے کہ اسی اللہ دی ذات پاک دے احباواں، محبت کرن والے ہاں اور اسی جنت دے مالک ہاں۔ مالک کریم نے فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کہ محبوب انہاں نو آکھو کہ اگر اے میری محبت دا دعویٰ کردے نے تے پھر اس دی محبت دے اتے دلیل یہ فتابعونی، انہاں نو آکھو کہ میرے پیچھے پیچھے آؤ۔ جس وقت تیری اتباع دے وچ تیرے فرمان دے مطابق تیرے حکم دے اگے اپنے نفس نو ختم کر دین گے اور ہما وقت تیرے فرمان نو اڈیک دے رہن گے اور تیری سنت نو جان دے رہن گے، تو فرمایا فتابعونی، تیرے جس وقت دلوں بجانوں اخلاص کے نال تھوڑے مگر مگر آن گے، تو اللہ پاک نے فرمایا اس اتباع دا صلہ انہاں نو میں کی دیواں گا، یحببکم اللہ، میں انہاں نو اپنا محبوب بنا لواں گا۔ اللہ پاک نے فرمایا والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا، کہ جڑے ساڈے واسطے کوشش کردے نے، جہاد کردے نے، اللہ پاک نے فرمایا اسی انہاں دے واسطے ہدایت دے رستے تے پہنچا دینے ہاں، انہاں کی کرنے ہاں؟ ہدایت دے رستے دے اتے پہنچا دینے ہاں، یعنی ساڈی کشش ہے اس نو پھر کچی رکھ دی ہے فضل الہی دی صورت دے وچ، فضل الہی دی صورت دے وچ جی۔ کہ برائم برسرے کو ہے
آپ فرماتے ہیں کہ برآیم برسرے کوہ مشید کہ میں مضبوط پہاڑ دے اتے چڑھ جاواں گا منت نوحم چراں باید کشید تو میں سیدنا نوح علیہ السلام دا احسان کیوں اٹھاواں احسان مولانا روم فرماتے ہیں چوں رہی از منت شہ بے رشد اے گمراہ جدوں تو انہاں دے احسان تو کیویں بچ سکنا ہے کہ تو اے آکھیں کہ میں اے جڑا عالم کثرت دا سفر ہے اے آقا صلی اللہ علیہ وسلم دے احسان تو بغیر اس سفر نو طے کر کے اپنی منزل اتے پہنچ جاواں گا رومی فرما دیں چوں رہی از منت شہ بے رشد کہ اے گمراہ تو انہاں دے احسان تو کیویں بچ سکنا ہے کہ خدا منت او میں کشد جدو خدا انہاں دی ناز برداری آپ فرمادا ہے کی کرتا ہے انہاں دی کرم نواز دیکھو قرآن پاک دی آیات کریمہ نے انہاں تے غور کرو کہ اللہ دی ذات پاک نے حضور صلی اللہ علیہ وسلم دے ادب دے اتے کنیا کچھ فرمایا ہے مالک کریم نے ارشاد فرمایا کتنے گئے اللہ پاک نے ارشاد فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ادھر وہ کہ بمینا تھوڑا اللہ پاک نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم میں تو اس واسطے پڑھنا پیا بھی انہاں تسی سمجھو بھی پڑھو بھی تلاوت بھی کرو تے اس حکم دے اتے مضمون دے اتے دل دے کناں دے نال غور کرو کہ کنا نازک مقام ہے فرمایا کہ اے ایمان والےو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی کہ اے ایمان والےو نہ بلند کرو اپنی آوازاں نو فوق صوت النبی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آواز تو ایک گل تو فرمایا کہ جس وقت حضور دے سامنے بوو تے آپ دی آواز نو پست رکھیا کرو وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ اور نہ زور دے نال آپ دے نال گل کرو کہ جس طرح زور دے نال تسی ایک دوسرے دے نال گلاں کر دے جے اللہ پاک نے فرمایا کہ حضور جس وقت تواڈے نال مخاطب ہون اور تسی حضور دے نال مخاطب ہوو تو پھر تہاڈی گفتگو دے وچوں یہ پتہ لگنا چاہیدا ہے کہ آقا سامنے تشریف فرمان ہے اور ایک غلام دی حیثیت گفتگو پیا کرتا ہے رومی فرما دے نے کہ جنہ دی ناز برداری خدا دی ذات پاک سانو حکم دیندا ہے کہ انہاں دے سامنے نیاز مندی دے نال پیش آیا کرو اس واسطے اہل اللہ فرما دے نا جنہاں نو دل دی محبت دل نظر ناز کر دے پھر بے نیاز ہو جا دل نظر ناز کر دے پھر بے نیاز ہو جا فرما دے نے کہ کسے ناز والے دے سامنے اپنے دل نو رکھ دے اور دل ان دے سپرد کر دے جس وقت تک وہ ناز والا تیرے دل نو اپنے سپرد کر لے گا تو بے نیاز ہو جائے کسے ہور دی تینوں نیاز مندی دی ضرورت دل نظر ناز کر دے پھر بے نیاز ہو جا محمود پھر بنے گا پہلے ایاز ہو جا تو فرما دینے کہ بادشاہی پیچھے آوے گی غلامی پہلے غلامی کریں گا تو پھر کی ہوئے گا بادشاہ تو فرمایا وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ اور نہ زور دے نال آپ دے نال گل کرو جس طرح زور دے نال تسی ایک دوسرے دے نال گلاں کر دے جے ان تحبط اعمالکم اس بےادبی دی وجہ تو کدرے تھوڑے ضائع نہ ہو جائیں عمل وانتم لا تشعرون اور تشعرون اور تانوں خبر تک نہ ہوئے خبر تک بھی تانوں پتہ ہی نہیں لگنا بے میدان قیامت ہوئے گا عمال نامہ پیش ہوئے گا اور اس دے وچ عمل کوئی نہیں عمل بھی کیوں ضائع ہو گئے سن اللہ پاک نے فرمایا میں بر وقت تانوں پیدا سنا کہ حضور نو مخاطب ہوو تے ایویں نہ مخاطب ہویا کرو کہ جویں ایک دوسرے نو مخاطب کر دے تواڈے حضور دے فرمان نو سنن دے وچ بھی سمجھ آنی چاہیے کہ غلام بیٹھے
اور جس وقت حضور دے نال تسی اپنا عرض نیاز کرو تو ان دے وچ بھی ادب دا پہلو سامنے ہو، ادب دا جی۔ ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ، بے شک جنہاں پست رکھیاں اپنی آوازاں نو اللہ دے رسول دے سامنے، کہ حضور دے سامنے بیٹھے تے انہاں اپنی آواز نو پست کر لیا۔ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، ایو لوگ نے کہ مختص کر لیا اللہ تعالیٰ نے انہاں دے دلاں نو تقوی دے واسطے۔ اللہ پاک نے فرمایا جس وقت انہیں ادب کیتا تو رحمت خداوندی دا انعام کی ملیا کہ انہاں دل نو اللہ دی ذات پاک نے تقوی دا گھر بنا دیتا۔ تقوی دی تعریف کی ہے کہ جتھے تینوں حکم کھلون دا تو اتھے کھلوتا ہوئے، اور جتھوں روکیا گیا اتھوں تو رک جاویں۔ اللہ پاک نے فرمایا جنہ حضور صلی اللہ علیہ وسلم دے نال ادب اور احترام دے نال گفتگو فرمائی، انہوں انعام خداوندی کی ملیا۔ اللہ پاک نے فرمایا کہ انہاں دے دل نوں میں تقوی دے گھر بنا دیتا کہ ہما وقت تو حضور صلی اللہ علیہ وسلم اور میرے فرمان دے منتظر بیٹھے ہوئے نے کہ اتھے کھلوئیے جتھے کھلون دا حکم ہے، اور جتھوں روکیا گیا اتھوں بچ جائیے، یعنی جس حکم دے کرن دے کام دا ہے انہوں کریے تے جندے کولوں روکیا گیا ہے انہوں اسی نہ کریے۔ فرمایا لہم مغفرت و اجر عظیم، انہاں دے واسطے بخشش اور اجر عظیم ہے، اجر عظیم ہے۔ اللہ پاک نے فرمایا انہاں دے واسطے بخشش بھی ہے اور انہاں دے واسطے اجر عظیم بھی ہے، اجر عظیم بھی ہے۔ تو میں ایک قول پیش کرنا ہے، اس کے اتے ذرا غور کرے جو بڑی خوبصورت ہے قول ہے، مناجات دا ایک لفظ ہے۔ فرمایا گیا عرض کر رہے نے الہی، غور دے نال سنیا جی، الہی اگر تو فضل و کرم کرے تو دوسروں کی دہائی و فریاد بے معنی ہے۔ دوسروں کی دہائی اور فریاد کہ تیرا جس وقت فضل ہوئے کسے ہور دے سامنے اپنا مدعا پیش کرنا ان دی کوئی ضرورت نہیں، اور اگر تو عدل کرے تو دوسروں کی مہربانی و عنایت بے معنی ہے۔ کہ تو اگر تیرا ارادہ ہوئے کہ جو کچھ تینوں میں آکھیا سی تو وہ نہیں کیتا، تو فرما دے نے پھر کہ دوسریاں دی مہربانی اور مہربانی اور عنایت کی ہوئے گی بے معنی، میں تینوں بچا لاں گا، میں تینوں کر لاں گا۔ وہ فرما دے نے کہ سوا تیرے تو اور کوئی ایک گل تسا اے تو سمجھ لئی، لیکن اس عالم کثرت دے وچ، اس جہان رنگ و بو دے وچ اگر ہدایت دے واسطے جو ذات ہے جس نو سراپا ہدایت ہے وہ آقا صلی اللہ علیہ وسلم دی ذات ہے جس نے اس ہدایت نو تقسیم فرمایا۔ اگر آقا صلی اللہ علیہ وسلم دی ذات اور آپ دا پاک دروازہ اے ہی خدا دا دروازہ ہے، اس تو علاوہ اور کوئی دروازہ نہیں، اگر اس تو علاوہ کوئی اور دروازہ لبو گے تو پھر اور دروازہ ہے ہی کوئی نہ، کیونکہ ایمان بھی حضور دی تصدیق دا نام ہے، اور کار خیر اور عمل بھی حضور دی اتباع دا نام ہے، اور آقا صلی اللہ علیہ وسلم دی ہر ادا نو اپنان دا نام ہی سنت ہے، اور وہی راہ ہدایت ہے، وہی راہ ہے۔ تو اسے واسطے کرتے ہیں وہی رب ہے جس نے تجھ کو ہمہ تن کرم بنایا، ہمیں بھیک مانگنے کو تیرا آستان دکھایا، ہمیں بھیک مانگنے کو تیرا۔ تو عرض کر دینے کہ کوئی اور دروازہ کسے نہیں سانو دسیا، توانو وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ فرما کے تے تہاڈے نال سانو وابستہ کر کے تے فرمایا ایو ہی دروازہ میرا جے اس تو وکھرا اور دروازہ کوئی نہیں۔
ਤੇ ਇੱਥੋਂ ਹੀ ਤੁਹਾਨੂੰ ਨੂਰ ਮਿਲਣਾ, ਇੱਥੋਂ ਹੀ ਤੁਹਾਨੂੰ ਹਦਾਇਤ ਮਿਲਣੀ, ਇੱਥੋਂ ਹੀ ਤੁਸੀਂ ਆਪਣਾ ਸਾਰਾ ਕੁਝ ਇੱਥੋਂ ਹੀ ਮਿਲਣਾ ਹੈ। تو عرض ਕਰਦੇ ਨੇ وہی رب ہے جس نے تجھ کو ہمہ تن کرم بنایا، ہمیں بھیک مانگنے کو تیرا آستان دکھ لو بھی ظالم، ہمیں بھیک مانگنے کو تیرا آستان دکھا۔ ہاں اللہ حضرت فرماندے نے اے غور دے نال سنیا کرو، اہل محبت دی گفتگو جڑی ہے وہ دل دے کناں نال سنی جاندی ہے، عقل دے کناں نال نہیں وہ سنی دی، نہ عقل نو سمجھ ہی آ سکتی ہے۔ وہ کنان دی گل پہ ہوندی نا، تو کنان نے عقل دے نال ہی سوچا بھی پہاڑ بڑا اچا ہے تے کشتی تو چھوٹی جی ہے، اس طوفان دے وچ کشتی مینوں کی بچانا، مینوں تو پہاڑ بچا لے گا، پہاڑ تے چلا جائے گا۔ روبی فرماندے نے کہ عقل دے کناں دے نال عقل دے نال نہ سوچ میری گل نوں، دل دے کناں نال سن، عشق دے کناں نال سن، کس دے نال سن؟ عشق۔ تو عرض کردے نے اب نہ روک اے غنی، عادت سگ بگڑ گئی، اب نہ روک اے غنی، عادت سگ بگڑ گئی۔ کہ جناب عرض کردے نے کہ کتے دی جڑی عادت ہے نا وہ خراب ہو گئی ہے، خراب بگڑ چکی ہے، ہن اینوں روک نہ، پہلے ہی میرے کریم لقمہ تر کھلائے کیوں، تسا مینوں تھدا ٹکر آپ ہی پایا ہے، عادت میری بڑھ گئی، ہن مینوں آکھے چلا جا میں کتھے جاواں، اب نہ روک اے غنی، عادت سگ بگڑ گئی، پہلے ہی میرے کریم لقمہ تر کھلائے کیوں۔ سیدنا رسالہ کشاریہ دے وچ میں پڑھیا، تصوف دی بڑی پہلی کتاب ہے اور بہت خوبصورت کتاب ہے، متقدمین دے وچ پڑھن والی کتاب ہے بڑی، کئی اصطلاحاں وچ اس سے مشکل بھی ہیں لیکن بڑے عجیب عجیب واقعات تے بڑیاں نے۔ ایک آدمی سی خانے کعبے دا طواف پہ کردا سی، انہوں جھٹ پچھوں ایک آواز آوے، تو وہ آواز یہ آوے کہ انہوں آکھو اتھوں نکل جاوے، انہوں آکھو اتھوں نکل جاوے۔ وہ ایک صاحب حال سی اس دے مگر ہی پھردا، انہیں انہوں مخاطب کر کے آکھا یار تینوں کنی باری آواز آ چکی، نکلدا اتھوں کیوں نہیں؟ انہیں آکھا تو ہونے آواز سنی ہے؟ انہیں آکھا میں ہن سنی ہے کہ میں تے کدوں دی آندی پئی، انہیں آکھا نکلدا کیوں نہیں؟ انہیں آکھا میں اگوں یہ عرض کرنا کہ مینوں دس میں جانا کتھے وے، تو اگوں آواز نہیں آندی، میں مڑ ایتھے بیٹھا ہوں۔ میں آکھا مینوں تو کدوں دی آواز آندی پئی ہے تے میں سننا پیا، تو میں اگوں عرض یہ کرنا وا کہ میں نکل تے جاواں تو مینوں یہ فرماوے میں کتھے جاواں، جتھے آکھیں پھر میں اتھے چلا جاواں۔ جس ویلے میں یہ عرض کرنا وا تو پھر آواز نہیں آندی، تو میں مڑ سوچنا بھی مینوں یہ حکم ہویا بھی اتھے پھردا رہو۔ تو فرماندے نے اب میرے کریم پہلے ہی لقمہ تر کھلائے کیوں۔ اے دیکھو اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا، اللہ پاک نے ارشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، اگر یہ لوگ جدوں ظلم کر بیٹھن اپنے آپ دے اتے تے حاضر ہو جان تہاڈے کول، فَاسْتَغْفِرُوا اللَّهَ، اور بخشش طلب کرن اللہ دی ذات پاک دے کولوں، وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ، اور نیز بخشش طلب کرے انہاں دے واسطے اللہ دی ذات پاک دا رسول۔ اللہ پاک نے فرمایا کہ گناہ کیتا نے تیری بارگاہ دے وچ حاضر ہوئے نے، حاضر ہو کے اللہ پاک دے کولوں بخشش طلب کیتی نے، اور پھر اللہ پاک نے فرمایا محبوب تسی بھی مینوں ان دی پاروں عرض کرو، بخشش طلب کرو، تو پھر کی ہوئے گا لَوَجَدُ اللَّهَ تَوَّابًا رَحِیمًا، تو اللہ پاک نے فرمایا کہ تسی ضرور پاؤ گے اللہ تعالیٰ نو بہت توبہ قبول فرمان والا، نہایت رحم کرنے والا، نہایت رحم کرنے والا۔ مولا روح فرما دے نے کہ اگر تو یہ گل آکھیں کہ میں حضور صلی اللہ علیہ وسلم دے احسان نال تے اس تو بغیر میں جنت نو ٹر جاواں گا، نہیں ہو جایا جانا، اور راہ کھڑا ہی کوئی نہیں ہے گا۔ تے ادب دا حالت ہے وے
کہ مالک نے فرمایا کہ گفتگو فرماؤ حضور دے سامنے تے ایویں گفتگو کرو کہ جویں غلام آقا دے سامنے بیٹھا ہو. ادب اور احترام نظر آنا چاہیے. سعادت مند بچے ویکھے جی اپنے باپ دے نال کس طرح گفتگو کرتے ہیں. اچھا شاگرد ویکھو کیویں اپنے استاد دے نال گفتگو کرتا ہے، اس دے نال عرض نیاز کرتا ہے، اپنے تکلیف سبق دے معاملے دے دستا ہے یا کوئی دستا ہے. تو جڑے با ادب ہوندے نے وہی با نصیب ہوندے نے. جڑے بے ادب ہوندے نے وہ کدی بھی نصیب حاصل. جو بھی اپنے محسن دا احسان جاندا ہے ان دے وچ ادب آندا ہے. ان دے وچ کی آندا ہے؟ ادب ہوندا. اور ادب تو بغیر جڑا پھر کوئی چیز بھی حاصل نہیں ہوندی. رومی فرمانے چون بعد من نشت پر جانے ماں چون باشد ملتش بر جان چونکہ شکر و ملتش گوید خدا. چون باشد من نشت پر جانے ماں انہاں دا احسان ساڈی جان دے اتے کیوں نہ ہوئے چونکہ شکر و منتش گوید خدا. جدوں اللہ دی ذات پاک انہاں دا شکریہ تے احسان جاندا ہے. دیکھو قرآن پاک دے وچ آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام دا ذکر کیتا گیا ہے، اہل بیت دا، انہاں دی خدمات دا، انہاں دیاں کوششاں دا. ینصرون اللہ و رسولہ. تسی قرآن پاک دی تلاوت کرو تو آقا صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام اہل بیت دا قرآن پاک دے وچ اللہ دی ذات پاک نے انہاں دی خدمات دا، انہاں دے ورتارے دا، انہاں دا دین اور محبت الہی دے وچ سب کچھ قربان کرن دا سب دا ذکر کیتا گیا. تو اے جڑا اللہ دی ذات پاک دا انہاں دے انہاں تمام چیزاں نو قبول کیتا اور اس دا ذکر فرمایا ہے، یہ کمال کرم بھی ہے اور سانو ہدایت بھی اس دے وچوں آندی پئی ہے کہ میرے راہ محبت دے جڑے ٹرن والے نے انہاں دی قدر و منزلت میری بارگاہ دے وچ کیا ہے. اور ہر وہ انسان کہ جڑا اخلاص دے نال ٹردا ہے اس دے واسطے اللہ دی ذات پاک دی فضل اور رحمت اسی طرح ہی ہوندا ہے. دیکھو فرمایا گیا اعوذ باللہ من الشیطان الرجیم للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون. اللہ پاک نے فرمایا، اللہ پاک نے فرمایا کہ مال فائد وچ جڑا حصہ ہے وہ مہاجرین دا ہے. کون مہاجرین؟ کیڑے مہاجر نے؟ دو ہی گروہ نے، انصار اور مہاجرین. جو مدینہ طیبہ دے وچ سن انہاں نوں انصار آکھا جاندا. جڑا مکہ مکرمہ دے وچوں ہجرت کر کے مدینہ طیبہ دی طرف آئے اللہ دی ذات پاک دے حکم اور حضور دی پیروی دے وچ اتباع دے وچ انہاں نوں مہاجر آکھا جاندا. اللہ پاک نے فرمایا کہ مال فے جڑا وہ یہودی قبیلیاں نوں کڈن تو بعد جڑا اتھے مال آیا ہے اس دے وچ حصہ ہے مہاجرین دا. الذین اخرجوا من دیارہم، فرمایا کہ وہ مہاجرین کہ جنہاں نوں کڈیا گیا انہاں دے گھراں دے کولوں و اموالہم اور جائیداداں دے کولوں. اللہ پاک نے فرمایا کہ گھر انہاں دے کولوں کھو لے گئے اور انہاں دیاں جائیداداں نوں ضبط کر لیا اور انہاں نوں کٹ دیتا ظلم دے نال. فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا. وہ تو نکل آئے، مال دے آئے کر. اللہ پاک نے فرمایا وہ نکل بھی گئے، مال انہاں دے بھی دیتا، مکان انہاں چھڈ بھی دیتے، پر کوئی ان دی وجہ کیوں چھڈے، کیوں نکلے؟ اللہ پاک نے فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا کہ تلاش کردے سن اللہ دے فضل اور اس دی رضا نو، اس دی رضا نو
ਤਲਾਸ਼ ਕਰਦਿਆਂ ਕੀਤਾ, ਹੋਰ ਕੋਈ ਗੁਨਾਹ ਨਹੀਂ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜੁਰਮਮ ਦੁਜ਼ਦੀ न करदा एम कसे राह न कुश्ता एम जुर्मम हमी के आश के रूए तो गश्ता एम। फरमाते ने कि ना चोरी की है ना मैं कतल किया है, मेरा गुनाह सिर्फ ये वे कि तेरे बेमिसल चेहरे का आशिक हो गया, बस और कोई गुनाह नहीं। एक कोई हदीस नस्से कती कुरान पाक मालिक करीम फरमादा पिया कि वो मुहाजिर कौन ने, मुहाजिरीन भी फरमा देंदा तो हो जाना सी, लेकिन अल्लाह पाक ने तशरीह फरमाई कि कौन मुहाजिर, कि वो मुहाजिर जिन्होंने उन्होंने घरों के कोलों कढ़िया गया, उन्होंने मालों के कोलों कढ़िया गया। क्यों कढ़िया गया? फरमाया यब तगून फजला मिनल्लाह व रिदवाना, मेरा फजल तो मेरी रजा दे वास्ते निकले। राह इश्को मुहब्बत दे विच ईमान दा नूर जिस वक्त जारी होया, जिस वक्त दिल दे अंदर रोशन होया, तो उस इशक दी अग ने आख्या कि हर शै नूं जला देना जिहड़ा है ना ये जरूरी है। कोई दीवार बने सामने तो दीवार नूं ढा दिओ, ये दीवार रहनी, दीवार सामने। मेरे हजूर ने फरमाया अगे काका दीवार दी कंध आई, आशिक मार छाड़ी उतों टप गए। इन्हें फरमाते ने कि औलाद भी बंदे वास्ते एक हिजाब बन जाता है, मालो दौलत भी बन जाता है, अपना वतन और अपने मकान ये भी दीवार बन जाते हैं। जिस वक्त हुक्म आ गया तो जुल्म वध गया, अल्लाह पाक ने फरमाया नूं छड्ड दिओ हर शै नूं। उन्हें आख्या जी छड्डी, घर भी छड्डिया, माल भी छड्डिया। तो फरमाया क्यों छड्डिया? जब तगून फजल मिनल्लाह व रिदवाना, अल्लाह पाक दा फजल और मेरी रजा दी तलाश वास्ते नूं छड्डिया। ये वेखो ना, बंदे गल करते हैं तो बार बार ये गल आखते हैं कि मैं खुदा दी रजा वास्ते इन्ना कुछ किया, मैं इन्ना कुछ किया, पता नहीं खुदा मेरा कबूल भी करता है कि नहीं करता। ये आखते ना अक्सर, यानी बेयकीनी है, सानू नहीं पता भी कबूल होया है कि नहीं होया। लेकिन अल्लाह दी ज़ात पाक ने जिस वक्त मुहाजिरीन का जिक्र आया तो मालिक करीम ने फरमाया आप भी मैं इनकी तुहानू दसना भी कबूल होया है कि नहीं। भी टुरे किस वास्ते ने? फरमाया मेरी रजा वास्ते टुरे, मेरे फजल की तलाश वास्ते टुरे ने। फरमाया वयनसुरून अल्लाह व रसूलहू, और ये मदद करते हैं अल्लाह और अल्लाह के रसूल की। हुण अल्लाह ने भी किसी की मदद की जरूरत है, हजूर नूं भी किसी की मदद की जरूरत है। अल्लाह पाक भी फरमांदा है राह इश्को मुहब्बत दे विच जिहड़ा मेरे वास्ते फना वास्ते हर शै नूं कुर्बान करके टुरदा, वो मेरी मदद के वास्ते निकलिया है। यनसरून अल्लाह व रसूलहू, ये दीन की सर बुलंदी वास्ते जो भी इन्हें किया वो मेरी मदद है और मेरे रसूल की मदद है। फरमाया उलाइकुम सादिकून, ये सच्चे लोग ने। मालिक करीम ने फरमाया कि सच्चे लोगों की निशानी मैं तुहानूं दसना, कि सच्चे लोगों की निशानी ये वे कि उन्होंने प्यारी तो प्यारी चीज़ कुर्बान करनी पवे तो कुर्बान कर देंगे ने, और उन्होंने कुर्बानी का मकसूद सिर्फ मेरी रजा है, सिर्फ मेरी, किसी होर काम वास्ते। ना रियाकारी है, ना बनावट है, ना अपनी खुद सताई है, ना अपनी तारीफ है, ना उत्थे फट्टी लवाण का शौक है, ना इस वास्ते कि मैं इन्ना कुछ किया लोकी आखन, ना उन्होंने कोई शौक नहीं। अल्लाह पाक ने फरमाया मेरे फजल और मेरी रजा वास्ते करते हैं, और जेड़ा मेरी फजल और मेरी रजा वास्ते करने, मेरे तो बेहतर जानने वाला कौन है? उसनू मैं जानना वा मैंने की किया। इसने ये सबत हो गया कुरान पाक, एक जगह ते नहीं, तुसी कई जगह ते वेखोगे। मौला नूह फरमा देन जिस वक्त अल्लाह दी ज़ात पाक अपने फजल और करम दे नाल अपने राह दे विच हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे उम्मतियां दे टुरियां दे फेलां ते अमलां नूं जिक्र फरमांदा है। ये करम नवाजी है कि नहीं, फजल है कि नहीं? फरमांदे ने कोई शै मन्नी बैठा है कि नहीं मन्नी बैठा। तो फरमांदे तू उन्हां तो दूर दूर जाना है, तो उन्हां तो की जाना है? जनाब फरमांदे ने चूना बासिद मिन नशत बर जाने माँ, जदों तू अपना एहसान ना मन्नेगा। इस वास्ते मौला रूह फरमांदे ने कि ईमान सारियां तो वड्डी नेमत है, और इस नेमत की जिहड़ी खरीदारी है तू नहीं की, तैनूं मुफ्त मिलिया। इस ईमान की कीमत हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के सहाबा कराम ने अहले बैत ने अता की, उन्हें इसकी कीमत अदा की। किस सूरत दे विच? वो तुसी
مناقب دیا کتاباں پڑھو، قرآن پاک پڑھو، تو سمجھ آ جائے گی کہ انہاں اس ایمان نو خریدن واسطے کی شے دتی، کی شے دتی، کس شے دے نال انہاں خریدیا ایمان نو۔ فرماندے تینوں وراثت وچ ملیا ہے، کیونکہ مومن دے گھر جمیا ہے، انہاں تینوں کلمہ پڑھایا ہے، تینوں دی فرماندے نے کہ وارث جن نے زمین تے ہر شے بنائی ہے انہوں تا قدر ہے، تے جنوں ایویں ملی انہوں دی کوئی قدر نہیں۔ یا ویکھیا نہیں جی جو اولاد ماں باپ دی جائیداد نوں ضائع کر دیندے نے اس واسطے کہ انہیں بنائی کوئی نہیں ہوندی، اور جنہیں بنائی ہوندی انہوں پوچھو وہ منجی تے پیا تڑفدا پیا بھی میں تو آئی ہی کر کے کیتی سی، تیرا منٹ لایا گوا بھی لئی تے گوائی جاندے نے۔ اس واسطے فرما دے نے کہ دل نو اللہ دے نال وابستہ کر، جنہ واسطے بنائی صحیح تے انہاں دے چ بنان وقت بھی تینوں خیال نہیں رہا کہ اللہ دی ذات پاک دے مینوں حلال حرام دا حکم فرمایا کہ میں حلال پیا کرنا کہ حرام پیا کمانا۔ جسڑے وہ بن گیا ہے تے تیری اکھاں دے سامنے وہ ہر شے تباہ پئی ہوندی ہے، بنان دے وقت بھی غلط رستے تے سائے، ہن جس وقت جاندی پئی ہے تے اجے بھی مگروں چمبڑیا ہویا بھی اینوں رہنا چاہیے بھی تو تے قبر نوں پہ جانا، تو اینوں رکھ کے کی کرنا ہے، اگلا حساب آپ دا ویکھ، تو سمجھتے پائے جے کہ گل نوں کہ نہیں؟ تو اکھاں دے سامنے ہر شے جڑی ہے نا، اور اگر دل اللہ دی ذات پاک دی محبت دے نال وابستہ ہوئے تو رزق حلال دے نال جڑی شے تو خدا دی رضا واسطے دیویں گا یا کماویں گا یا دیویں گا، اون دے وچ برکت ہوئے گی، اس دے وچ کی ہوئے گی؟ برکت ہوئے گی۔ تو فرمانے چونکہ شکر و منتش گوئد خدا، جدوں اللہ تعالیٰ انہاں دا شکر اور انہاں دا احسان جاندا ہے، اللہ پاک انہاں دی یعنی فضل کرتا ہے، کی کرتا ہے؟ فضل اور رحمتہ دے نال نوازدا ہے۔ کاش کہ وہ آشنا نام ہو، کاش کے جناب فرما دیں کاش کہ وہ آشنا ناموختے، کہ کاش کہ وہ ترن دا ول نہ سکھیا، ترن دا ول نہ سکھیا، تا تماندار نوح کشتی دوختے، کہ جے ترن دے ول نے انہوں خراب کیتا ہے، اجے نہ دے میں بھی کچھ جاننا، میں بھی جاننا، میں بھی اکثر ویکھنا پیا، میں بھی پڑھیا لکھیا ہاں، میرا بھی مطالعہ ہے، میں بھی بڑا کچھ کیتا۔ او فرما دینے کہ علم پڑھن دا حکم تو دتا گیا ہے، پر او علم کہ جس علم دے نال تیرے تکبر تے غرور پیدا نہ ہوئے، او علم کہ جڑا تیری رہنمائی کرے حضور صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے نال تینوں وابستہ کرے، اور او علم کہ جنہیں تینوں گستاخی دی طرف لے جاوے تے تیری زبان دے وچوں وہ الفاظ نکل جان کہ جڑے الفاظ تو اللہ دی ذات پاک نامنظور فرماندا ہے۔ فرمایا جس وقت اچھی بولن دے حکم تو منع کیتا گیا ہے، او الفاظ کے جڑے دوجیاں نو بندہ بولدا ہے وہی او حضور دی ذات دے متعلق، صحابہ کرام دے متعلق، اہل بیت دے متعلق کرے گا تو پھر ان دا نتیجہ کی نکلے گا؟ ان دا نتیجہ بے ادبی نکلے گا۔ جس وقت بے ادبی نکلے گا تو پھر بے ادبی ودی جاوے گی، پھر بے ادبی جسلے بے ادبی ودی جاوے گی تے تعلق ادھروں رسالت دے نال ختم ہوندا، جویں جویں رسالت دے نال تیرا تعلق ختم ہوندا گیا توحید آپے ختم ہوندی جائے، وہ لفظ آکھنے شروع کر دیں گا کہ جڑے تیرے مناسب بھی نہیں۔ تو فرمایا کاش وہ نہ آشنا نہ موختے، کاش کہ وہ ترن دا ول نہ سکدا، تا تماندار نوح کشتی دوختے، تاکہ نوح اور کشتی دے نال اپنی تمنا نو وابستہ کر دے ویا۔
اپنے آپ ਨੂੰ ਕਿਹਦੇ ਨਾਲ ਵਾਬਸਤਾ ਕਰਿਆ? ਉਸ ذات ਦੇ ਨਾਲ ਵਾਬਸਤਾ ਕਰਿਆ ਜਿਹਦੇ ਨਾਲ ਵਾਬਸਤਗੀ ਨੇ ਤੂਫਾਨ ਨੂਹ ਦੇ ਕੋਲੋਂ ਕੀ ਸੀ? ਬਚਾਉਣਾ ਸੀ। تو فرماتے نے کاش چو طفل ہیل جاہل بدے، کاش کے بچے دی طرح تو ہیلیاں دے کولوں جاہل ہوویں۔ رومی مثال دیندے نے، فرماندے نے کہ بچہ جڑا ہے نا وہ نہیں جاندا بھی روٹی کمانی کیویں میں، آٹا پیانا کیویں میں، کھانا کیویں میں، اینوں پکانا کیویں میں۔ فرماندے نے کہ بچہ صرف ماں نوں جاندا۔ کنوں جاندا ہے؟ جیڑی اون دی ضرورت ہوئے انہیں ماں دے نال وابستگی کرنی۔ جے بھوک لگے تاں، پیاس لگے تاں، پیشاب آوے تاں، کوئی کام ہوئے تو فرماندے نے کاش کہ تو بچے دی طرح ہیلیاں بہاناں دے کولوں جاہل ہوئیں ہاں، تاج طفلاں چنگ در مادر زدے، ہر وقت کہ اپنی ماں نوں چمبڑیا رہے، اپنی ماں نوں۔ تو اے میں ایک حضور نے فرمایا، اس نوں غور دے نال سنو۔ جناب فرما دے نے کہ اللہ دی ذات پاک نے تینوں عبادت دا حکم دیتا ہے کہ عبادت کیتا کر۔ کی کیتا کر؟ اور عبادت غایت تذلل دا نام ہے، عاجزی دا نام ہے، انکساری دا نام ہے۔ یعنی جویں جویں انسان ذکر الہی کردا جاوے، اللہ دی ذات پاک دی عبادت فرائض نوافل کردا جاوے، اون دے دل دے اندر نرمی آنی چاہیے، عاجزی آنی چاہیے، انکساری آنی چاہیے، تکبر تے غرور پیدا دوسرے لوگاں نوں بنظر حقارت ویکھن تو اللہ پاک دی بارگاہ چ معافی منگنی چاہیے۔ سمجھتے پے جے نا؟ اور اگر عبادت کرن دے نال تکبر آوے، غرور آوے اور دوسریاں نوں تذلیل اور خوار کر کے ویکھدا ہوئے تو بندے نوں سوچ لینا چاہیے ہے بھی عبادت تو عاجزی دا نام ہے۔ تو میں عیب جوئی دی طرف چلا گیا ہوں۔ کس دی طرف چلا؟ اسی واسطے حکم دیتا گیا ہے کہ اگر تبلیغ کرو تو مواعظ حسنہ نال کرو، لیکن اخلاص شرط ہے اس دے وچ، ریاکاری واسطے نہ ہوئے، فرقے نوں واہیت نوں بدان واسطے نہ ہوئے، اللہ دی رضا دے واسطے ہوئے، اللہ دی آپ دی تعریف واسطے نہ ہوئے۔ سپیکر لگے ہوئے نے، فیس بک کا چل دیا پہ یعنی یوٹیوب پر چل نے، اور ہر وقت اپنی تعریف دے وچ گم نے کہ اسی آ کیتا، اسی آ کیتا، اسی آ کیتا، اسی آ کیتا۔ انہوں نے سوچنا چاہیے ہے بھی خدا واسطے کیتا ساجے یا آپ دے واسطے کیتا ساجے۔ جے خدا واسطے کیتا ساجے تے پھر تو خدا بہتر جاندا ہے اس نوں، تے جے لوکاں نوں وکھان واسطے کیتا جے تے پھر انداجر کوئی نہیں۔ حضور غوث پاک دا ایک فرمان ہے، بڑے غور نال ٹھنڈے دل دے نال سنو، کیونکہ یہ اہل اللہ دی گفتگو ہے، اور اہل اللہ جڑی گفتگو کرتے ہیں ان دے وچ بڑی محبت تے الفت ہوندی ہے۔ جناب فرماندے ہیں صاحبزادہ اپنی طاعت پر مغرور مت ہو اور نہ اس پر گھمنڈ کر۔ فرماندے نے کہ جیڑی تو اللہ دی ذات پاک دی حضور دی اطاعت پیا کرنا ہے اس دے اتے غرور نہ کیتا کر، غرور اور اس دے اتے گھمنڈ نہ کیتا کر، تکبر نہ کیتا کر۔ تکبر اچھا، حق تعالیٰ سے اس کے قبول ہو جانے کی درخواست کر کہ اللہ پاک دی بارگاہ دے وچ جس وقت تینوں کوئی اطاعت نصیب ہوئے تو بارگاہ رب العزت دے وچ کہ اے عرض کیتا کر کے اے مالک کریم اینوں قبول فرما لے، اس نوں کی کر لے؟ قبول فرما لے۔ اور ڈر کہ تجھ کو معصیت کی طرف منتقل نہ فرما دے۔ فرما دے نے کہ ڈریا بھی کر نال، یہ بھی عرض کیتا کر کہ اس نوں قبول فرما، اور نال ڈریا بھی کر کہ کدھرے تیری اطاعت جڑی ہے نا معصیت نافرمانیاں دی طرف نہ چلی جاوے، نافرمانی دی طرف نہ چلی جاوے۔ بھلا تیرے لیے اس بات سے مطمئن بن جانے کی کون وجہ ہے کہ کہہ دیا جائے تیری اطاعت سے کہ معصیت بن جا؟ فرما دینے کہ تیرے کول کی ضمانت ہے کہ تو بے فکر ہو جاویں اس گل دے کولوں تے مطمئن بن جاویں کہ تیرے کول اندی کی ضمانت ہے کہ تیری جڑی اطاعت ہے انوں اگر آکھ دیتا جاوے کہ نافرمانی بن جا، کوئی ضمانت ہے تیرے کول؟ نہیں نا۔
تو پھر کیڑی ضمانت ہے؟ فرما دے نے کہ جس وقت اطاعت نصیب ہوئی تے نال بارگاہ رب العزت دے وچ عرض کیتا کر کے مالک قبول بھی فرما لے، تقبل کی کر لے۔ ایک ایویں مسئلہ نہیں ہے گا بھی ایویں سمجھو بھی انہاں بزرگاں، قرآن پاک ہے، سیدنا ابراہیم علیہ السلام، سیدنا اسماعیل علیہ السلام خانہ کعبے دی تعمیر پہ فرما دینے اور نال دعا پہ کر دینے کہ یا اللہ پاک انہاں نوں قبول فرما دے۔ کی پہ کر لئی؟ یہ دین ابراہیمی ہے نا۔ تو حضور فرما دینے کہ اطاعت جس وقت نصیب ہوئی کہ اللہ پاک دی بارگاہ دے یہ بھی دعا کیتا کر کہ یا اللہ پاک انہوں قبول کر لائے۔ گھمنڈ تے تکبر نہ کیتا کر، تکبر نہ کیتا کر۔ دیکھو اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا، اعوذ باللہ من الشیطان وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِیل، اور جس کو یاد کرو کہ جدوں چکدے پے سن سیدنا ابراہیم علیہ السلام بنیاداں خانے کعبے دیاں اور اسماعیل علیہ السلام بھی، کہ سیدنا ابراہیم اور سیدنا اسماعیل علیہ السلام خانے کعبے دیاں بنیاداں چکدے پے سن، تو فرمایا کہ ربنا تقبل منا، تو کی عرض کردے سن کہ اے ساڈے پروردگار قبول فرما ساڈے کولو اے عمل، انکا انت السمیع العلیم، بے شک تو ہی سب کچھ سنن والا، سب کچھ جانن والا، سب کچھ جانن۔ تو خلاصہ کلام کی نکلیا؟ خلاصہ کلام یہ نکلیا، مولانا روم فرمانا یہ چاہتے ہیں کہ اپنے آپ حضور صلی اللہ علیہ وسلم دے نال وابستہ کرتے، ہما وقت حضور دے دامن دے نال وابستہ ہو جا، حضور دے نقش پا دی خاک نو اپنی آنکھاں دا سرما بنا لائے۔ اور دوسرا فرمایا کہ عاجزی اور انکساری اپنے دل دے اندر پیدا کر لائے۔ عبادت دے واسطے کی فرمایا گیا کہ اس ذوق اور شوق دے نال کر کے تیرا مقصود صرف خدا دی ذات ہی رہ جاوے، خدا دی ذات ہی رہ جاوے۔ اور ہما وقت اللہ دی ذات پاک دے کولو دعا کیتا کر کے یا اللہ پاک جو پھیل بھی تو مینوں نصیب کریں اپنی بارگاہ دے جھکنا، اس نو قبول دی توفیق قبول فرما لے اس نو، اور قبولیت دے واسطے اخلاص شرط ہے، مینوں اخلاص دی دولت دے نال سرفراز فرما دے۔ اللہ پاک ساڈے دلاں نو اپنی محبت نصیب فرماوے اور ساڈے بے عملاں نو اپنے پاک عمل دی توفیق نصیب فرماوے۔